حدیبیہ دے مقام تے جڑا پانی آئی اس دی قلت ہو گئی. صحابہ کرام کول وضو واسطے پانی نہ بچا، جانوراں نوں پلان واسطے پانی نہ بچا، باقی جڑے معاملات انہاں نوں نمٹانے واسطے جڑی پانی دی جو مقدار ہے وہ ختم ہو گئی، پانی کم پڑ گیا. اسی آقا و مولا حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے کول آئے. جس وقت اسی حضور کول آئے، حضور کول آ کے اسی عرض کیتا کہ یا رسول اللہ، یا حبیب اللہ، اسی طرح جڑا پانی ہے وہ ختم ہو چکا اور اس دی وجہ تو ساڑے جانور جڑا ہیں وہ بھی مشکل دا شکار ہیں، پین واسطے پانی کوئی نہیں، وضو واسطے پانی کوئی نہیں، تے تسی مہربانی فرماؤ. اللہ اکبر. معزز سامعین، اتھے ایک چھوٹی جہی ایمان افروز میں تمہارے سامنے گل گوش گزار کر دیواں کہ جس وقت اتھے پانی دا اہتمام کوئی نہ آئی، پانی اتھے موجود کوئی نہیں، پانی کم پڑ گیا، تا صحابہ کرام پانی منگن واسطے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی برگاہ دے وچ آئے. حالانکہ او لوگ یہ سمجھ سکتے ہیں کہ اسی ایک دور دراز علاقے دے وچ اس وقت موجود ہاں، اگر سن پانی نہیں مل رہا تو حضور بھی ساڑے نال ہیں. لیکن صحابہ کرام نے یہ عقیدہ دیتا کہ او در ہے کہ اس در تے منگن والا جس چیز دی آ کے طلب کر سی اللہ دا محبوب وہ چیز عطا فرما دینے. صحابہ نے عقیدہ دیتا. صحابہ کرام حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کو حاضر ہوئے، اپنی عرض پیش کی تھی. حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ایک برتن منگوایا، آپ نے ایک برتن منگوایا. جس وقت آپ نے برتن منگوایا، اس برتن دے وچ آپ نے اپنا ہاتھ مبارک رکھیا اور پانی دے جڑے چند قطرے موجود ہیں انہاں نو اپنے ہاتھ مبارک تے ڈالیا تو اللہ تعالیٰ نے حضور دیاں انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری فرما دیتے. ٹھیک ہے جی. حضرت موسیٰ علیہ السلام دے بارے مشہور ہے، بلکہ مشہور کے قرآن مجید فرقان حمید دے وچ آیا کہ فَقُلْ نَضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْ حُسْنَةَ عَشَرَةَ عَيْنًا. کہ حضرت موسیٰ علیہ السلام نو کل جس وقت قبیلے دے سردار پانی طلب کرن واسطے آئے تو آپ نے اللہ تعالیٰ دی برگاہ عرض کی تھی کہ یا رب جلیل ایک قوم پانی منگن واسطے آئیے. تو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قرآن مجید فرقان حمید لفظ میں تلاوت کیتے کہ اے موسیٰ، تیرے کل جڑا اے آسا موجود ہے، اس نو پتھر تے مار تو میں رب جلیل اس پتھر دے وچوں پانی دے چشمے جاری فرما دے سا. حضرت موسیٰ نے اپنے اس آسا نو، اس ڈنڈے نو پتھر تے ماریا. جس وقت وہ ڈنڈا پتھر تے لگا تو اللہ تعالیٰ نے اس دے وچوں 12 چشمے جاری فرما دیتے. کتنے چشمے؟ 12 چشمے. معزز سامعین، پتھراں چوں اور پہاڑاں چوں پانی دے چشمے نکل دیں، پتھراں چوں اور پہاڑاں چوں پانی دے چشمے نکل دیں. اج بھی نکل رہے ہیں. پانی دے جڑے نا جی پتھراں دے وچوں پہاڑاں دے وچوں پھٹ رہا، باہر نکل رہا. پتھر دے وچوں پانی دا نکلنا یہ کوئی نئی گل نہیں. اور حضرت موسیٰ نے آسا ماریا، پتھر چوں پانی نکلیا، لیکن انگلیاں دے وچوں اور ہاتھ چوں پانی جاری فرمانا اے حضور محمد مصطفیٰ دی شان ہے. ٹھیک ہے جی. اور آپ نے کوئی جناب والا آسا مبارک چاہ کے یا کوئی بہت بڑی حکمت عملی دے تحت پانی نہیں نکالیا، بس ایک سادہ جے انداز دے وچ حضور دے سامنے برتن آیا، آپ نے اپنا ہاتھ مبارک اس برتن وچ رکھیا، اللہ تعالیٰ نے آپ دی انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری فرما دیتے. اور یہ بخاری دی روایت.